کہ جڑا میں تمہیں کلمہ پڑھایا ہے نا، جڑا میرا صدقہ اللہ نے قرآن اور ایمان اور اسلام عطا کیتا ہے، فرمایا میں محمد عربی دی قیمت دا صلہ دی جزا تواڈے کولوں کچھ نہیں منگدا، منگا بھی کنے مینوں تے رب نے انا اعطیناک الکوثر عطا فرمایا، مینوں تے خیر کثیر عطا فرمایا، میں تے ونڈن آیا منگن نہیں آیا، میں تے ونڈن آیا منگن نہیں آیا۔ سونیا اعلان کر دے میں دی قیمت دا صلہ میں تواڈے کولوں کچھ نہیں منگدا، بس ایکو ہی بات ہے الا المودۃ فی القربا، جڑے مصطفیٰ دی قرابت والے نے نا انہاں نال مودت کریا کرو، انہاں نال بولو تے صحیح، انہاں نال جڑے قرابت مصطفیٰ چ آ گئے۔ اسی او نہیں کہ جڑے آکھیے فیتا پھڑ لو اتھوں لے کے اتھوں تک نہ تو کیڑا قرابت والا یا کیڑا قرابت والا نہیں۔